کر کے فرمائے سلام سے جنہیں کو وطن چھوڑایا گیا او حج ادھوری چھوڑ دے ٹریا کعبہ جندے پیو دے جمع دی جا سفر کریں لبے تو کیا سمجھ دی جو کربلاج کی آمد آئی ناری مدینے تو مکے مکے تو ہر رستے دے ہر جا دے شبیر تے ظلم آئے ہر جا حسین ظلم نٹھے چھوٹے چھوٹے بچے سہرا دی گرمی پیاس انہاں بیویاں جنہاں مدینے دیاں گلیاں نہ نٹھیاں جنگلہ تے پہاڑا تے سہرا دے شالہ بستان ہے میرے آقا والی کربلا ایک مقام تے پہنچے مسلم دی شہادت دی خبر شبیر روندہ رہ گئے دو محرم کو برود کربلا سید ابن طاؤس لکھ دے بی بی زینب پوچھئے بیدا بھیرا گھوڑا کیوں نہیں ٹھردا فرمیدن ساری جاں آ گئی ہے سید ابن طاؤس حضرت علی دی دین ماتا بی بی آکے واہ محمد واہ علیہ واہ حسنہ واہ حسینہ والہجڑی ویڑ کی تواہ حجابہ میرے مولا شبیر بنی اسد دے لوگاں کو کچھا کی دے فرمیدن عشقیہ دے اللہ ساریاں لاشاں اپنی لاشاں دفن کر کے ٹر ونجن تو ساوائے میری لاش دفن کر چھوڑا ہے شبیر دا غریبہ حسین تو ودا کو غریب والمستورات کو سنیس شبیر علیہ السلام کے فرمیدن میں رہا جلالا میں نبی دا نواسا تو آلے مرد نہ سکتا کی وجہ تو سپاہی دے بہانے آوائے میری لاش دفن کر چھوڑا ہے تیرا حسین کیڑا غریب ہے بل چھوٹے چھوٹے بچے کو سکے فرمیدن تھوڑے بزرگ نہ آ سکے تو سب پانی تو سب کھیڑ دے بہانے آوائے مٹی بھر گنائے توانی کھیڑ بڑھوے سی سالیاں لاشاں دفن تھی گئے واہ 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 میرے حصے دا مسائل تھی گئے آج ہی کربلا